نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ جیڑی اکھ اللہ دے خوف دی وجہ تو روئے گی وہ جسم کدی بھی جہنم دے اندر نہیں جائے گا۔ فرمایا کہ اگر اکھ دے وچوں اتنا اتھرو آ گیا خوف خدا دی وجہ تو ایک بال بھی اگر اس دے نال تر ہو گیا وہ بال جڑا ہے وہ کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر گواہی دے گا۔ حدیث پاک دے اندر آتا ہے میرے آقا علیہ السلام نے بنی اسرائیل دے ایک شخص دا واقعہ بیان فرمایا جن دا نام ذوالکفل سی، بڑا گنہگار آدمی سی، بڑا سیاکار سی، مالدار سی۔ ہر رات اس دے بستر دے اتے ایک نئی لڑکی ہوندی، اس دے نال صحبت کردا۔ تو میرے آقا کریم نے اس واقعے نو اپنے صحابہ کرام دے درمیان 30 تو زیادہ مرتبہ بیان فرمایا۔ تو روایت دے اندر آندا ہے ایک ضرورت مند عورت اس دے کول آئی، اس نے 60 اشرفیاں ان دے کولوں طلب کیتیاں۔ اس دے بدلے اس ذوالکفل نامی شخص نے کہا کہ اگر تو میرے بستر دی زینت بنے گی میں تینوں 60 اشرفیاں دیاں گا۔ تو روایت دے اندر آندا ہے اس نے 60 اشرفیاں دیتیاں، وہ برائی دے اتے آمادہ ہو گئی۔ لیکن جدو ذوالکفل اس عورت دے کول آیا وہ عورت لرزن لگ پئی، رون لگ پئی خوف خدا دی وجہ تو۔ ذوالکفل نے پوچھا کی مسئلہ ہے؟ وہ کہنے لگی کہ میں کوئی پیشہ وار عورت نہیں، میں مجبوری دی وجہ تو میں تیرے کو 60 اشرفیاں لیاں نے، خدا دا خوف کھا، مینوں معاف کر دے، مینوں خدا واسطے مینوں جان دے۔ تو روایت دے اندر آندا ہے جدو اس عورت نے انی گل کیتی تو اس ذوالکفل نامی آدمی نے اس عورت نو کہا کہ جا میں تینوں چھڈیا اللہ دے خوف دی وجہ تو۔ تو روایت دے اندر آندا ہے اس رات ذوالکفل دا وفات ہو گئی، اس رات وہ فوت ہو گیا۔ صبح اس دے دروازے دے اتے لکھیا ہویا سی کہ اللہ تبارک و تعالیٰ نے اس ذوالکفل دے گناہ معاف کر دیتے، ان دی مغفرت اور بخشش فرما دیتی۔ اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا اللہ دے خوف دے اندر رون والا جڑا آدمی ہے وہ اللہ دی بارگاہ دے اندر بڑا مقبول ہے۔ اللہ تبارک و تعالیٰ اس انسان دے اتے خوش ہوندا ہے جڑا ان دی بارگاہ دے اندر ڈر جاندا ہے، جڑا خوف خدا رکھدا ہے۔ خوف خدا والے آدمی نو اللہ تبارک و تعالیٰ کل جنت عطا فرمائے۔